نفلاں دے ذریعے نال اللہ رب ذوالجلال مشکلاں دور فرماندا ہے۔ اللہ دے نیک بندے قرآن دے مطابق نماز اور صبر دے ذریعے نال رب دی بارگاہ جو نصرت مدد حاصل کر دے رہے، اللہ دی بارگاہ تک رسائی حاصل کر دے رہے۔ نبی پاک دے صحابی حضور علیہ السلام دے حضرت ربیہ رضی اللہ تعالیٰ ربیہ رضی اللہ تعالیٰ نبی پاک دی بارگاہ خدمت کریا کر دے دن، وضو کروایا کر دے دن۔ ایک دن حضور نے فرمایا مانگ ربیہ کی منگنا چاہنا ہے؟ اے ربیہ میں دین لی تیار ہوں، منگ کی منگنا چاہنا ہے؟ حضرت ربیہ رضی اللہ تعالیٰ صحابی رسول نے آج دریائے رحمت جوش اندر ہے، فرمایا سونیا دنیا دا مال نہیں چاہیے، جنت دے اندر تہاڈی صحبت نصیب ہو جائے، تہاڈی بارگاہ وچ بیٹھن دا اوتھے بھی موقع مل جائے۔ فرمایا پھر کثرت نوافل نال میری مدد کر، یہ جڑے نفل نے کیونکہ قرب خدا بندی دا ذریعہ بن دے نے، اللہ دے قرب دا ذریعہ بن دے۔ نوافل پڑھن والے لوگ عظمت اور شانہ پا جاندے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے خادم رسول نے نبی پاک دی خدمت دے اندر بڑا وقت گزرے ہے۔ آپ دا خادم کول آیا، حضرت انس بن مالک دا نوکر غلام حاضر ہو کے عرض کردا ہے حضور بارش دا نزول نہیں ہویا، بڑی دیر ہو گئی ہے، باغ سک دے پین، حضور میں مالی ہاں محافظ ہاں، دسو کی حال کریے؟ آپ نے فرمایا قریب بہ جاؤ۔ صحابی رسول حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحبت رسول تو فیضیاب ہونے والی ہستی، آپ نے نفل نیت لے، اللہ دی بارگاہ دے اندر قیام دی حالت دے اندر کڑے ہو گئے، نماز پڑھی، نفل پڑھ کے سلام پھیریا۔ خادم نو غلام نو فرمایا ذرا آسمان وال دیکھ، تینوں کچھ نظر آندا ہے؟ اس نے آسمان وال دیکھیا، کہندا جی کچھ نہیں نظر آیا۔ آپ نے پھر نفل نیت لے، پھر سلام پھیریا، نفل پڑھن تو بعد فرمایا ہن دیکھ کچھ نظر آیا ہے؟ کہنے لگا جی کچھ نہیں نظر آیا۔ 3 مرتبہ پوچھیا کچھ نظر آیا ہے؟ انہیں کہا جی کچھ نہیں نظر آیا۔ چوتھی مرتبہ حضرت انس بن مالک نے جدوں پوچھیا سلام پھیر کے کچھ نظر آیا ہے؟ کہنے لگا جی ایک پرندے دے پر دے جتنا بدل نظر آیا ہے، اور کوئی چیز نہیں۔ فرمایا ٹھیک ہے۔ تھوڑی دیر گزری، آپ دعا دے اندر مصروف نے۔ خادم کہندا بدل دا نام و نشان نہیں سی، بدل ہی بدل آگے، باران رحمت دا نزول ہو گیا۔ پھر میرے وال دے کے فرمایا جا ذرا گھوڑے تے بہ جا، دیکھ کے آئے بارش کتے تک بھئی پہندی ہے؟ کہندا میں پورا علاقہ گھوڑے تے بہ کے ویکھیا ہے، صرف حضرت دے علاقے دے اندر ہی بارش ہوندی پئی ہے، باہر بارش نہیں ہوندی پئی ہے۔ اللہ رب ذوالجلال نے عظمتاں عطا کیتیاں، شاناں نال نوازی ہے۔ صحابی رسول بھی نے، خادم رسول بھی نے، 10 سال تک بارگاہ رسول اندر رہن والی ہستی کیویں مدد حاصل کیتی ہے، کیویں اللہ دی تائید اور نصرت ہوئی، باران رحمت دا نزول ہو گیا، نفلاں نال اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی۔ اے انداز ہے اللہ دے نیک بندیاں دا، جدوں مشکل وقت آ جائے اے اللہ دی بارگاہ دے اندر دامن پھیلا لیندے، رب دے حضور روندے۔ حضرت مائی رابعہ بصری رضی اللہ تعالیٰ عنہ، کل دی گل نہیں، 1000 سال تو پیچھے دی اللہ دی نیک بندیات خاتون نے، پاکستان بڑے نو 100 سال بھی نہیں ہویا، اے مائی شابہ دیاں گلاں 1000 سال تو بھی پرانیاں، لیکن ذکر جاری اور ساری ہے کیونکہ زندگی مالک دی رضا دے اندر گزری ہے۔ ایک لمحہ اللہ دی رضا دے اندر، او دی یاد دے اندر گزری ہے۔ جدوں بھی گفتگو کر دیاں جان اللہ دے قرآن دی آیت دی تلاوت کر لینی، حیا دے نال زندگی گزاری ہے، راتاں قیام دی حالت اندر گزر لیاں۔ ایک دن رات نو نماز پڑھ دیاں پیاں، چور آ گیا، آپ دے گھر دے اندر چور داخل ہو گیا۔ حضرت مائی رابعہ بصری دے مکان اندر نظر ماری، جیدیاں راتاں قیام دی حالت اندر گزر دیاں سن، او دے گھر کوئی ساڈے گھراں دی طرح تا نہیں سن ہونے، جڑی ہر ویلے قرآن دی آیت پڑھ دیئے،
درود پڑھ دیے انہوں تا دنیا نال پیار ہی نہیں صرف ایک لوٹا نظر آیا جڑا پیایا چور نے دیکھیا کہ لوٹے تو سوا گھر دے اندر شاہی کوئی نہیں واپس جان لگیا اے درمائی صاحبہ سلام پھیریا سلام پھیر کے انہوں جدوں جاندیاں دیکھیا فرمایا پتر چوری کرن نہ لائے انجھے واپس جاندہ پیا ہے کچھ لے کے نہیں جاندہ پیا کہنے لگا مائی صاحبہ ایک لوٹے تو سوا ہے ہی کچھ نہیں یہ تو لے کے کی جاواں فرمایا ذرا پتر واپس آ چوک کے لوٹا وضو تا کر کے آج تینوں آج خالی واپس نہیں جان دینا آج تینوں خالی واپس نہیں جان دینا چال ذرا لوٹا چکتے وضو کر کے آؤ انہیں لوٹا چکیا تے وضو کر کے واپس آ گیا مسلح تے کھلار دیتا فرمایا ان 2 رکعت نفل پڑھ انہیں نفل پنیت لے ادھر ہاتھ اٹھا دیتے اللہ دی بارگاہ دی اندر مولا اے دے ذکر نو اپنے اے دے دل نو اپنے ذکر نال آباد کر دے مولا انو اچھائی اللہ دے انو صراط مستقیم دے انو سیدھا رستہ دے ہاتھ اللہ دی بارگاہ چٹا کے دعا منگی اپنی عبادت اندر مصروف ہو گئیاں اتنی بڑی خاتون ہے میرے جیا نا کے سولی لمبلدہ انہاں دا ذکر کی میں کما حق ہو بیان کراؤں انہاں دے تا تذکر یا اللہ نظمتاں یا اللہ گال مقصد دی کر رہے ہیں یہ در انہوں نفل پڑھ لایا تے دعا کر دیتی یہ دے دل دی کایا پٹ گئی خود بھی عبادت ایک مصروف نے جدو رات دا پچھلا پیر شروع ہویا انج کہہ لو کہ رات مکنتے آئی اماں جی نے کی منظر دیکھی ہے اس بندے دی قبولیت ہو گئی اے روندہ پیا دعا دے اندر جدو بندہ نماز اندر رون لگ جائے دعا دے اندر رون لگ جائے او وقت قبولیت دام دائے او لمحات قبولیت دے اندر انج سمجھو کہ اللہ دی رحمت دے دروازے او دے واسطے کھول چکے اندر جدو بندہ دعا اندر یا نماز اندر رون لگ جائے اے بندہ روندہ پیا ہے تے سامنے مائی رابعہ بصری ہے اللہ دی رحمت نو نہیں جان دیتا کون جان دیئے جی دی بارگاہ دی اندر بڑے بڑے ولی آکے نصیحتاں لے کے جان اس خاتون دا نام حضرت مائی رابعہ بصری ہے انہاں جدو روندیاں ویکیا اللہ دی بارگاہ چرز کر دیاں نے مولا ایک کوئی رات تیرے سامنے آیا ہے تے مولا انہوں معاف بھی کر دیتا ہے اے دے تے راضی بھی ہو گیا ہے مولا میری تا زندگی تیری عبادت دے اندر گزر دیئے راتاں قیام دی حالت اندر گزر دیاں مولا کیا تو میرے تے بھی راضی ہیں یا نہیں اے بندہ چور ہے چوریاں کردہ ہے آج پہلی رات ہے تیری بارگاہ چایا ہے میں دیکھ رہی ہوں قبولیت ہوئی پئی ہے تو اے دے تے راضی ہو گئے ہیں کیا میرے تے بھی راضی ہیں یا نہیں غیب چوں آواز آن دیئے رابعہ تیرے کہن تے تاسی انہوں معاف کیتا ہے فرمایا تیرے کہنتے تا اسی علم معاف کیتا ہے تیری دعا تک ساڑی بارگاہ دے اندر قبول ہوئی ہے تیرا تا مرتبہ ہی بلند ہے اس لیے نوافل اے اللہ دے حضور قیام دی حالت اندر کھڑے ہونا اے کوئی معمولی عمل نہیں ہے اے بہت بڑا عمل ہے قرآن کہندہ ہے مدد طلب کرو نماز دے ذریعے نال مشکل ویلا آ جائے مسلح بچھا لیا کر مالک دے حضور حاضر ہو جایا کر نہ بندیاں نو دکھ سنایا کر اے تا مذاق اڑان دن تیرے سامنے نہ گلہ کرن بعد اندر کرنگے کانڈ پچھوں کرنگے پوشت پچھوں گلہ کرنگے بندیاں دیاں زبانہ بند نہیں ہوندیاں سید وارث شاہ کہندے مخلوق چپ نہیں کر سکتی اے بول دی رہندی ہے انہاں دیاں زبانہ ٹر ٹر کر دیاں رہندیاں اللہ دے نے ایک بندے اپنے دکھ مالک دے اگے رکھ دیں او مالک دی بارگاہ دے اندر التجاواں کر دیں مسلح بچھا لین دیں والذین یبیتون لربہم سجدا وقیاما جدو رات دا ویلا ہوندا ہے ایک لوگاں دیاں راتاں قیام دی حالت اندر گزر دیاں کیونکہ رات پوے تے بے دردانو رات پوے تے بے دردانو نیند پیاری آوے اے درد مندانو یاد ملا دی ستیاں یان جگا وے
بزرگ کہندے نے دو بندے اٹھتے نے جلدی، ایک اٹھتا ہے جڑا زیادہ محنت کرنا والا ہے، جنوں مزدوری دا فکر ہے، گڈی لنگ جائے گی، دیہاڑی ٹوٹ جائے گی، او جلدی اٹھتا ہے۔ دوسرے نمبر تے او بندہ جلدی اٹھتا ہے جدی تار مالک نال جڑ گئی ہوئے۔ ایک تا مزدور اٹھتا ہے محنت کرنا والا، جڑا کہندا ہے جے نہ اٹھیا بچے بھوکے رہ جان گے، گھر دا نظام نہیں چلے گا، او بھی تا اٹھتا ہے۔ دوجا اٹھتا ہے جدی تار لگی ہوندی ہے، جدے دل اندر پیار ہوندا ہے، محبت ہوندی ہے، او جلدی اٹھتا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر کتھوں کتھوں انہاں نیک لوگاں دیاں گلاں کراں، وقت مینوں اجازت نہیں دیندا۔ جنہاں حالت نماز اندر اللہ انہاں دیاں مشکلاں دور کیتیاں، میں آج ہی کتاب اندر واقعہ پڑھیا ہے، آج ہی کتاب اندر ہے کہ کوفہ شہر دا ایک کلی سی، کوفہ شہر دا ایک کلی سی، کوفہ شہر دے اندر رہن والا ایک کہہ لو کہ بندہ سی نے خچر رکھے آیا سی، ایک مقام تو سامان چکنا، انہیں دوسری منزل تے گوگی صاحب پہنچا کے آنا، یہ اس بندے دا معمول سی، ایک مقام تو سامان اٹھانا۔ بڑا دیانت دار امین تے محافظ آدمی سی، بڑے بڑے تاجر اس بندے دے اتے اعتبار کر دے سی۔ او جدوں کسی علاقے جایا کردا سی، لوگ اپنیاں رقماں دے دیا کر دے سی، اے ساڈا مال بھی لے جاؤ، اے درم و دینار لے جاؤ، فلاں تک پہنچا دیں، فلاں تک پہنچا دیں، یعنی لوگ دے تے اعتبار کر دے سی۔ او جڑا محافظ کلی محنت والا لوگاں دا سامان چک کے منزل تک پہنچان والا ایک دن اپنے خچر تے بیٹھا ہے، مال لے کے جا رہا ہے، ایک بندہ دھوکے باز فریبی او بھی انہوں کہن لگیا میں تیرے نال جانا چاہنا، مینوں بھی نال بٹھاؤ، ایک درم تینوں کرایہ دے دیاں گا، فلاں میری منزل ہے او تھے اتار دیں، او بھی نالو دے خچر تے بہ گیا، دھوکے باز فریبی اس مزدور دے نال بہ گیا۔ ایک مقام تے رستے دو آگے، یہ جڑا مزدور کہندا ہے میں اگے اس رستے تو جانا ہوں، میرا اصول ہے جدوں بھی گزریا اس رات تو گزریا، یہ دھوکے باز کہندا ہے اس رستے تے چل، اے جڑا کھبے پاسے جاندا ہے اس رات تے چل، یہ شارٹ کٹ بھی ہے، آسان بھی ہے، تینوں سواری لئی چارہ بھی مل جائے گا۔ انہیں کیا چلو ٹھیک ہے آج یہ رستہ بھی دیکھ لینے ہاں، اس رستے تے پہ گیا، اگے کی منظر ہے، بندیاں دیاں لاشاں پیاں آئیاں نے، گلدیاں سڑدیاں پیاں، کھوپڑیاں پیاں آئیاں، اس دھوکے باز نے خنجر کڈیا، انہیں کیا مزدورہ سدھا ہو جا، تیری زندگی دی شام پہ گئی ہے، میں دھوکے باز ہاں، میرا زندگی دا شیوہ اصول ہے، انجے ہی کرنا آپ جتنے بندے مرے پہل ساریاں نو میچ مقام تے لے کے آیا، ساریاں دا قاتل میں ہاں، آج تیری باری ہے، میں مال لٹ لواں گا، تینوں قتل کرن تو بعد سارا مال تیرا لے لواں گا، لیکن تینوں ایک موقع دینا، کوئی وصیت کوئی نصیحت کرنا چاہنا تے کر کوئی وصیت پچھلے آلئی، یا کوئی تیرے دل دی آرزو ہوئے۔ ایک کہندہ رک جا، مزدور کہندہ 2 رکعت نفلہ دی مہلت دے، خنجر لے کے ذرا پیچھے اڑ، 2 رکعت نماز پڑھ لین دے، پھر تیرے دل جو آیا کر لیں۔ کتاب آنے لکھی ہے ہاتھے جس بے ایمان نے خنجر پکڑے آیا ہے، کہندہ پڑھ لے 2 نمازاں، اگے کی لبیا ہے پہلیاں بھی بڑیاں نمازاں پڑھیاں سن، تو بھی پڑھ لے نماز، تینوں کی لبے گا نماز تو بعد بھی میں مار دیاں گا، نہیں بچیں گا میرے تو، پڑھ لے نماز۔ اس بندہ خدا نے نماز نیتی ہے، سورہ فاتحہ زبان تے جاری ہے، کتنا نماز نال پیار ہے، معافیاں نہیں منگیاں، محلت نہیں منگی کہ منو معاف کر دے، چھڑ دے، پیسے لے لے، نماز پیا پڑھ دے، زبان تے جاری ہے، الحمدللہ رب العالمین، زبان تے سورہ فاتحہ جاری ہے، ایر کلام پیا پڑھ دے اللہ دا، قرآن پیا پڑھ دے، قرآن دیاں آیتاں پیا پڑھ دے، اور نماز اندر دل اندر کہندا مولا ہن تو ہی محافظ ہے، تیرے قرآن دا فیصلہ ہے کہ نماز اور صبر تو مدد طلب کرو، تو مدد کردا ہے تیری نصرت پہنچ دی ہے۔ حالت نماز اندر کھلوتا ہے، غیب چوں ایک ایسی مدد آئی ہے، ایسا نورانی بندہ ظاہر ہویا ہے، انہیں ماری کو تلوار، اے بے ایمان جڑا خنجر لے کے کھڑا ہے